مما لدی یا ولی نجینی مما اخاف یا علی یا علی یا علی یا صاحب الزمان ادرکنا ولا تولکنا بحق جدتک فاطمۃ الزہراء صلوات اللہ وسلامہ علیہا الہ العالمین عزت آل محمد بصد کے مالک اس فرش اذان قبول فرما محمد و اہل بیت محمد دا پاک اللہ مالک اس فرش آزادی بنیاد رکھن والے جناب سید جمشید الحسنین نقوی صاحب علامہ سید عرفان حیدر آبادی حماد اہل بیت سید محسن نقوی شہید علامہ ناصر عباس مالک انہاں دے درجات بلند فرما الہی انہاں دیاں قبراں نو آل محمد دے نور نال روشن و منور فرما الہ العالمین جتنے مرد و مستورات اس بارگاہ اس دکھ پاسے علی سین نو مالک اس جگہ تے پرسا دیوانین سب دی حاضری پرسا قبول فرما الہی شرکت دا اجر کثیر عطا فرما مریضان مومنین نو مولا شفا عطا فرما تنگ دستاں نو وسیع رزق عطا فرما بے اولاداں نو صاحب اولاد فرما مقروضین دے قرض ادا فرما مالک جو حج و زیارات دی خواہش رکھ دن مستجاب فرما عظیم دعائیں مولا حجت اللہ دا جلد ظہور فرما رب صلی علی محمد و آل محمد خاندان ابو طالب تے بلند صلوات پھر بھی بلند صلوات بھیجو عظمت آل محمد دے یقیناً کافی مجمع حل جزاء الاحسان الا الاحسان دے تحت جتنی بھی بلند ہو سکے باواز بلند صلوات اپنی حاجت روائی اور ذکر پاک دی قبولیت واسطے بھی بلند صلوات پڑھو اللہم صلی علی یوسف زہرا حجت اللہ امام زمان علیہ السلام دے ظہور دی تاجیل واسطے بھی بلند صلوات نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری پھر بھی باواز بلند نعرہ حیدری اتنی ہی بلند صلوات پڑھ لو عزت عالم اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمدللہ رب العالمین الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین صلوات الصلاۃ والسلام علی اخیہ وابن عمہ زینۃ المسجد والمحراب والمنبر ساقی حوض والکوثر فاتح الہود والبدر والہنین ابو اللہ
حسن والحسین صلوات الصلاۃ والسلام علی الحسین الغریب نام حسین چاہے اکھاں باوضو ہو گئی ہیں اور میں نو حضرت محسن نقوی شہید دا شعر یاد آ گیا فرمیندے ہیں آیا ادھر یہ نام ادھر آنکھ تر ہوئی آیا ادھر یہ نام ادھر آنکھ تر ہوئی پانی کو کتنا پیار ہے اب بھی حسین سے الصلاۃ والسلام علی الحسین الغریب جڑے پرسے دی نیت تے ٹر رہے ہو آدھا پیا آ قبر وچوں بن بازواں دے مرحبا تیرے شہر چ زینب آ گئی حکم پیدل ٹران دا حکم ڈتئی جے کو موت بھرا دی صدقے بسم اللہ ایمیں حق کے سیدہ دی غربت تے رومن دا بسم اللہ آ قبر وچوں بن بازواں دے تیرے شہر چ زینب آ گئی حکم پیدل ٹران دا حکم ڈتئی جے کو موت بھرا دی ایمیں گل لینا نو ویر اٹھے وچوں قبراں دے تے کربل دی بدل فضا گئی ممنون بھراہنی محنت دے تیڈی ہک چادر رنگ لگ بسم اللہ بھرا دی نگری چا کھڑی کیویں آئیے آدھا پیاں تھکی ہوئی شام دے سفران دی بھیڑا بھیراواں دے شہریں چیویں آندی ہیں آدھا پیاں تھکی ہوئی شام دے سفران دی آویر دی نگری گئی سجاد تو پوچھ کے قبرہ دی پہچان کریں دی گال لا کے قبر بھرا دی کوئیوں ول ول آدھی رہی ہے اور چھوٹیاں دھیاں لے ہوں کیڑا ناراض نہ ہوئے پیو اکبر دا میں تو نکھیڑ سکینہ مرحبا بسم اللہ گال لا کے قبر بھرا دی کوئیوں ول ول آدھی رہی ہے ناراض نہ ہوئے پیو اکبر دا میں تو نکھیڑ سکینہ بھرا دی نگری چا کھڑی پوچھ دیئے سجا جڑا میں یارہ محرم نو ٹوریئے میرے بھراواں دیاں لاشا دھوپتے پیا ایویں گلے نا بی بی آدھے میں نو ڈسا میرے بھراواں نو دفن کے کیتا ایتے سوڑیاں قبراں کے بڑھائیاں سیادہ دے اماں قبیلہ بنی اسد لوگاں نے دفن کیتا ایتے قبر یونہ بڑھائیاں جنہ پرسہ دیونے میرے لکھا ہے
ازاداروں جدا قبیلے بنی اسد لوگاں دا نام آئے بی بی بچڑے دی پیشانی چمیے تے رو رو کے کھڑیا دیئے تیرے پیو مظلوم تے غازی دی جائیں کیتیے قبر تیارے او انیا کھوندے دروازے تے تیری زینب شکر صدقے بسم اللہ تیرے پیو مظلوم تے غازی دی جائیں بسم اللہ جائیں کیتیے قبر تیارے بھیڑ آئی نا تیرے پیو مظلوم تے غازی دی جائیں کیتیے قبر تیارے ونیاں کھوندے دروازے تے تیری زینب شکر لامی عباس دی قبرو تے میڈا غیرت دا بیمارے تیرے پیو دی نسل بچاون کیتے ڈٹھے شام دے نجاس سیدہ توڑا پرسا قبول فرماوے سین توڑے تے راضی ہوگے سیدہ تونوں شرکت دا اجر کثیر عطا فرماوے ہمیشہ آباد ہوئے وہ مقام جتھے ذکر حسین منعقد ہوندے اور دنیا دے غمیں چ نہ روویں لوگ جڑے غریب زہرا دے غم میں چ روندے سیدہ دعا کیا کردا جڑا اپنا گھر آرام چھوڑ کے دکھے پاسے علی سین نو پرسا ڈیون آئے ہو شالا دنیا دے غم میں چ نہ روو نبیان دے سلطان دا فرمان ہے کہ اپنیاں مجلساں نو زینت دیو میرے بھیرا علی دے ذکر نال اور میرا دل چاہتے میں تو مرشد علی دی عظمت دا جملہ سنواما جڑے متوجہ ہو ایک دفعہ بلند آواز نال درود پڑھ لو اللہم صلی علی باواز بلند صلوات پڑھ لو عظمت معصوم دے دیکھو کافی مجمع کافی روحانیت ہے جی میں گھر لے کے صلوات ہے ایک دفعہ میں صلوات پڑھو اللہم صلی علی محمد وآلہ برائے تاجیل ظہور امام زمان باواز بلند صلوات ہن جنہ بندیاں دا دلے جو میں علی دی عزت دا جملہ سنواما ہاتھ بلند کر کے حیدری یا اتنی ہی بلند صلوات پڑھو عزت عالم دیکھ ساں کتنے متوجہ ہو کہ مرشد علی دی عظمت دا جملہ سماعت فرمیندے ہوں سادات و مومنین مسجد کوفہ صحابہ دا مجمع علی بادشاہ دی تقریر ہے تھوڑے بندے شامل ہوئے ہوں میں چاہنا ایک دفعہ سارے شامل ہوئیے میں گزارش کی تھی مسجد کوفہ جمعہ دا نہیں صحابہ دا مجمع تے علی بادشاہ دی تقریر مرشد دا خطاب جاری ہے یا مسجد دے مین دروازے تو ایک سپ داخل ہوئی پریشان ہو گئے ہو میں گزارش کی تھی مرشد دا خطاب جاری ہے یا مسجد دے مین دروازے تو ایک سپ داخل ہوئے جڑے مسجد کوفہ دے زوار تشریف فرماؤ میں بھی 3 مرتبہ مشرف ہویا مین 4 دروازے مسجد کوفہ دے کسے دروازے تے لکھے ہوئے باب الصوبان یعنی سپ والا دروازہ کہیں دروازے تے لکھے ہوئے باب الجنہ یعنی جنہ والا دروازہ ایک دروازے تے لکھے ہوئے باب الفیل یعنی ہاتھی والا دروازہ تو میں پوچھا قبلہ اتنی قدیم مسجد جس نو مسجد آدم بھی آدن تھوڑا بولے سو تا میں بھی کچھ پڑھ ساں اتنی قدیم مسجد
مسجد کوفہ جس نو مسجد آدم بھی آدن، جس وچ ہزاراں انبیاء دے مصلی موجود ہیں، تے میں پوچھے قبلہ اتنی قدیم مسجد، کسے نبی یا امام دے نام تے کسے دروازے دا نام نہیں، کوئی سپ والا دروازہ، کوئی ہاتھی والا دروازہ، کوئی جنہ والا دروازہ، تو پتہ چلیا جنا مرشد ممبر تے بہندین اگر کسے دروازے آلو سپ سائل بن کے آئے مولا نے اس دی فریاد پوری کی تھی۔ تھوڑا بولے سو میرے نال، تو اس دے نام نالو دروازہ منصوب ہو گئے۔ ہک دروازے دی گل پہ سننا، مرشد دا خطاب جاری ہے، یا مسجد دے مین دروازے تو ہک سپ داخل ہو، میں نے دیکھنا تے لوگ بھجن لگ پین، ہن ہر ہاتھ بلندو سی جڑا عظمت معصوم وچ موجود ہے، لوگ بھجن لگ پین، ایویں بھجدے ہوئے لوگاں دے پاسے مولا مخاطب ہوئے تے مولا فرمیندے لوگو بھجو نہیں، پریشان نہ ہو، اے سب تانوں کچھ نہیں آدا، اس نو میں علی نال کم ہے۔ مرحبا، جزاک اللہ، مولا عزت عطا فرما۔ مولا فرمیندے تساں پریشان نہ ہو، اس نو میں علی نال، اے لوگ بہ گئے جوانی مانے سب صفا چیریند ہویا تے مرشد علی دے کان نال مولیس تے اپنی فریاد شروع کی تھی۔ اس میرے دیکھنا اس دی گل مکیے، ہن دیکھ سا کتنے متوجہ ہو، اس دی گل مکیے تے مرشد علی نے اس دی زبان اچ جواب دیتے۔ مرحبا، جزاک اللہ، ایویں حق عظمت معصوم سنن دا مولا نے اس دی زبان اچ جواب دیتے، اے سب اسے رستے تو واپس ولے ہے تے جڑا دروازہ باہر عبور کیتے سے تے لوگاں نو یقین ہو گئے جو ہن واپس نہیں بلدا، اے پورا مجمع ہاتھ بن کے آدھے یا علی اے سب تو انو کے آدھا آئی۔ جزاک اللہ، جزاک اللہ، مولا اے سب تو انو کے آدھا آئی۔ سرکار فرمیندے نے آدھے یا علی میں فلاں بادشاہ دا پترا تے یا علی میرا بادشاہ والد فوت ہو گئے تے میں نو آدھے مولا ایک دفعہ ساڑھے قبیلے جاؤ، کیوں جو ساڑھے قبیلے تاج بادشاہی دی جنگے، مولا ایک دفعہ ساڑھے قبیلے جاؤ تے میں نو آدھے مولا فیصلہ فرماؤ، یا علی جس دا حق بن دووے اس نو تاج بادشاہی عطا فرماؤ۔ جزاک اللہ، مولا عزت عطا۔ نہیں ہون سے کافی مجمع جنہاں نو نام علی پیارا لگ دے، ہاتھ بلند کر کے حیدری یا علی۔ جزاک اللہ، میں نے آدھے مولا ایک دفعہ ساڑھے قبیلے چاہو تے مولا ساڑھے قبیلے تاج بادشاہی دی جنگے لڑائیے تے مولا فیصلہ فرماؤ، یا علی جس دا حق بن دووے اس نو تاج بادشاہی۔ اے پورا مجمع دے ہیں یا علی تے مولا تساں کے جواب دیتے؟ مولا فرمیندے میں آکھے جو آج اللہ جمعہ تا گزر گئے، میں گا لینا، مولا فرمیندے میں آکھے آج اللہ جمعہ تا گزر گئے، اے جڑا اگلا جمعہ آسی میں علی توڑے قبیلے چاساں تے میں آکھے جو تیرا حق بن دے تیرے سر تے تاج بادشاہی رکھے ساں۔ اور دیکھ سا کتنے متوجہ ہو، مولا فرمیندے تیرا حق بن دے تے تیرے سر تے تاج بادشاہی رکھے سا ہے۔ پورا مجمع ہاتھ بن کے دے ہیں یا علی، مولا تسا اینا کول ویسو تے یا علی سانو جمعہ کون پڑھے سی؟ اس ویلے امیر المومنین مسکرا کے فرمیندے او کوفے والو کہ سمجھ دیو جو میں علی فقط تو آنو جمعہ پڑھے نا۔ مرحبا، جزاک اللہ، جزاک اللہ، جزاک اللہ۔ مولا فرمیندے پریشان نہ ہو، تسا بھی جمعہ پڑھ سو تے او بھی تاج بادشاہی بنے سی۔ مرشد مسجد کوفہ تشریف فرمائن تے سلیمان قریب آ کھڑے ہاتھ بدے سے، مولا کافی کوشش دے بعد آج کلیاں زیارت دا موقع مل گئی ہے تے مولا اگر اجازت ہوئے تا اپنے سوال دا جواب پوچھ لوں۔ مولا فرمیندن سلیمان کے پوچھنا چاہنے
ہاتھ بن کے آدھے یا علی پوچھ دے یہ گلاں تساں جو کائنات دے مشکل کشا ہو، مولا کائنات دی بڑی تو بڑی مشکل تواڈے دروازے دے سامنے گزرے ہو، مشکل نہیں رہندی کشا ہو ویندی تے مولا پوچھ دے یہ گلاں اے مولا تساں جو کائنات دے مشکل کشا ہو، یا علی کوئی ایسی مشکل ہے جڑی تائیں علی واسطے مشکل ہوئے؟ نہیں تساں متوجہ ہی نہیں ہوئے۔ مولا کوئی ایسی مشکل جڑی تائیں علی واسطے مشکل ہوئے؟ مولا فرمائے دن سلیمان اللہ نے وہ مشکل پیدا ہی نہیں کی تھی جڑی ابو طالب دے پتر واسطے مشکل ہوئے۔ مرحبا جزاک اللہ۔ تے مولا فرمائے دن ہاں سلیمان ایک ایسی مشکل ہے جڑی میں علی واسطے بھی بڑی مشکل ہے۔ سن سو ہاتھ بدس مولا او کیڑی؟ مولا فرمائے سلیمان میں علی واسطے سب تو بڑی مشکل ہے جو میں لوگاں نو کیویں دساں جو میں بھی عبد خدا ہاں۔ جنہ سمجھے ہے بولن۔ تے مولا دا کوفہ دے بازار چ گزر ہوئے، بس آخری گل فضائل دی، مولا دا کوفہ دے بازار چ گزر ہوئے تے قبلہ ایک درزی لباس سی رہے اپنی دکان تے بہ کے۔ اے فضائل دا جملہ واجب سمجھ کے سنے۔ مولا دا کوفہ دے بازار چ گزر ہوئے تے ایک درزی قبلہ عرفان شاہ جی مالک تو عزت عطا فرماوے، ایک درزی اپنی دکان تے بہ کے لباس سی رہے، کپڑے سی رہے، اے لباس بھی سی رہے تے نال گانا بھی گا رہے۔ مرشد علی ویندے ہوئے واپس بلن، اے درزی دے قریب آ کے کھڑو گئے بلکہ کول آ کے بہ گئے تے مولا فرمیندے اگر تو لباس سیندیاں قرآن دی تلاوت کریاں تیری دنیا بھی ٹھیک تیری آخرت بھی ٹھیک۔ میرے دیکھنا سادات و مومنین مولا فرمیندے اگر تو لباس سیندیاں گانے دی بجائے قرآن دی تلاوت کریاں تیری دنیا بھی ٹھیک تیری آخرت بھی ٹھیک۔ اے ہاتھ بن کیا دے یا علی میں بڑا گناہگار ہاں۔ مولا فرمیندے اگر کوئی گناہگار سارے سامنے گناہ دا اعتراف کر کے معافی منگ لوے اللہ اس دے گناہ معاف کر دے۔ جزاک اللہ۔ یاد ہے مولا تسا فرمائے جو لباس سیندیاں قرآن دی تلاوت کریاں تیری دنیا بھی ٹھیک تیری آخرت بھی ٹھیک تے مولا میں نو تا آندہ ہی کچھ نہیں۔ ان جڑے ذکر پاک اچ موجود ہو میرے رکھنا سادات و مومنین مولا میں نو تا آندہ ہی کچھ نہیں، تسا فرمائے جو لباس سیندیاں قرآن دی تلاوت کریاں مولا میں نو تا آندہ ہی کچھ نہیں۔ مولا فرمیندے نے اے اپنا کن میرے قریب کر۔ دعا لمنا چاہنا ہر ہاتھ علم دی طرح بلندو سی جڑا متوجہ۔ مولا فرمیندے نے اپنا کن میرے قریب کر۔ عرفان شاہ جی درزی نے کن امام دے قریب کی تے مولا نے چند کلمات دے کانے چاکھن تے درزی کن ہٹائے تے ہاتھ بن کیا دے مولا حکم فرماؤ قرآن دی کیڑی سورت سنواما؟ جزاک اللہ جزاک اللہ جزاک اللہ۔ میرے واسطے اتنا کافی ہے جتنا بول پہ ہوں۔ مولا حکم فرماؤ قرآن دی کیڑی سورت سنواما یا علی کیڑی آیت سنواما؟ درزی دا آکھنا آئی تے کوفہ دے بازار چھوڑ بلندے جو علی نے درزی نو حافظ قرآن بنا لیتے۔ مرحبا جزاک اللہ۔ کوفہ دے بازار چھوڑ بلندے جو علی نے درزی نو حافظ قرآن بنا لیتے۔ علی نے درزی نو حافظ قرآن بنا لیتے تے جڑا کوفہ دے بازار شور بلندے جو علی نے درزی نو حافظ قرآن بنا لیتے۔ میرے رکھنا اس ویلے امیر المومنین فرمیندے او کوفے والو میں علی فقط درزی نو حافظ قرآن نہیں بنا سکتا بلکہ قرآن لے آون والے نو بھی درزی بنا سکتا۔ جزاک اللہ۔ اور آدم تو لے کے عیسیٰ تک اللہ نے کسے نبی نو بھی اے تمغہ عطا نہیں فرمایا جڑا تواڈے اور میرے مرشد علی نو اللہ نے عطا فرمایا۔ حدیث قدسی دا ترجمہ پیا سنوینا۔
کہ آدم تو لے کے عیسیٰ تک اللہ نے کسے نبی نو بھی اے تمغہ عطا نہیں فرمایا جڑا تواڈے اور میرے مرشد علی نو اللہ نے عطا فرمائے بھائی جان، جڑا نہ ہی کسے نبی نو ملے اور نہ ہی کسے ولی نو ملے۔ سرکار فرمیندے آیا علی اللہ نے ہونے ایک پیغام بھیجے، یا علی جڑا آدم تو لے کے عیسیٰ تک دے متعلق بھی نہیں، یا علی تیری زوجہ بطول ہے فرمایا اس دے متعلق بھی نہیں، یا علی تیرے 11 پتر امام ہیں فرمایا انہاں دے متعلق بھی نہیں۔ اور اگر تسا ناراض نہ ہو جاؤ تو سرکار پہ فرمائے دینا اے علی حتیٰ کہ میں محمد دے متعلق بھی نہیں، سادات و مومنین شیعہ سنی شرفا دا مجمع تواڈے اور میرے مرشد علی نے ہاتھ بن کے عرض کی تھی مولا اتنا عظیم تمغہ فرمایا ہاں یا علی اتنا، تو مولا پھر فرماؤ نا۔ سرکار فرمائے دینا اے علی اللہ پہ فرمائے دے یا علی اگر پوری دنیا دے لوگ تیں علی دی محبت تے جمع ہو جاندے اکٹھے ہو جاندے تا میں اللہ نو جہنم بناون دی ضرورت ہی پیش نہیں آ یا جزاک میں بابا جی ذکر المصائب میں نہ گناہگار اکھاں نال پڑھے امام صادق فرمیندن جڑا بندہ چاہتا ہے نا صلی علی اللہم صلی علی چھواں امام فرمیندے جڑا بندہ چاہتا ہے جو میرے تے سیدہ زہرا راضی ہوئے مولا فرمیندے نبات او میرے ڈاڈے حسین دے غم میں چروے اور رل کے سین نو راضی کریے چند آسو آونین سیدہ راضی ہو جائے۔ چوتھے امام تو مومن پوچھے مولا تواڈے ڈاڈے حسین دے غم میں کیویں روئیے؟ مرحبا مولا تواڈے ڈاڈے حسین دے غم میں کیویں روئیے؟ امام دیا ہاں جو لڑ پیاں تے رو رو کے بیٹھے آدن غریباں دا کسے جویں دل آکھے۔ جزاک اللہ سوالی ہاتھ بدن مولا وین کر کے روئیے؟ مولا فرمیندن وین کر کے رونا میری ڈاڈی زینب دی سن دے پہ وین میری دیاں تے بہناں دے۔ سوال یاد ہے مولا وین بھی کریے تے نال ماتم بھی کریے۔ مولا فرمیندن مبارک ہوئی اے اصغر دی ماں دی سنت۔ مرحبا سوالی ہاتھ بدن ہے مولا تو انہوں اس ذکر چامن دی عظمت بھی سنوے نا۔ سوال یاد ہے مولا جڑا بندہ مجلس چ نہیں رو سکدا امام فرمیندن اسا اس دے حق کی جی دعا کرینے۔ مولا فرمیندن کوئی بندہ مجلس چ آندے اے تا سوچیندا نہ جو ایڈے وڈے شریفاں نو لٹھیا کیوں انہاں غریباں دا جرم قصور کیڑا ہے؟ مختار تخت آ بیٹھے دو قاتلان دے سر میں ابراہیم بن مالک کے اشتہ لے کے مدینے روانہ کیتس۔ مختار روندے بیٹھے آدھا بیٹھے ابراہیم تے مدینے رکنا نہیں کیوں جو سید بہم وڈے لجپالن او بغیر مہمان نوازی دے اپنے مہمان نو آون نہیں دیندے۔ بے شک روو نہیں مگر گل ضرور سنے او بغیر مہمان نوازی دے اپنے مہمان نو آون نہیں دیندے مگر ابراہیم میں نو جلدی آ کے دس جو میرے مرشد سجاد دی کیمیں پہ نپتی۔ مرحبا جزاک اللہ جزاک اللہ جزاک۔ ابراہیم مدینی ہے دکل باغ کیتس امام دروازے تے آئے سر قدمیں چھٹس لاہور لیوں 3 دن امام نے مہمان نوازی کی تھی۔
چوتھے دن اجازت لے کے ٹریا منزلاں طے کردہ کوفے آئے مختار تخت تے بیٹھا ابراہیم سامنے کھڑو کیا دے مختار تخت لہیا یہ گل ضرور سنے عزاداروں میں جلدی نال مختار تخت لتھے تے ابراہیم دے کول آ کیا دے ابراہیم تو اے ڈسا مدینی ہوئے آدھے مختار اتھے نہیں آ علیحدو کہ میری گل سن ابراہیم مختار نو علیحدہ کر کے آدھے مختار ہن مدینہ ویکھن دے قابل نہیں رہے آدھے اوکی میں مختار میں 3 دن سیدان دے دروازے تے مہمان رہیاں مختار مرد تا کیا میں تا سیدان دے چھوٹے جائے بچے انہوں بھی مسکراندہ نہیں ڈٹھا ہائیو میرا اللہ 24 گھنٹے ماتم نوہے وین میں بڑیاں منٹاں کی دین ہن جنہ پرسا ڈیمنے مولا فرمائے ابراہیم جڈا دا میں سجاد اجڑانا میرے دروازے تے مہمان کوئی نہیں آیا تے میں نو رو کیا دین ابراہیم فقط 3 دن رہو تے میرا کوئی کم نہیں کرنا فقط میرے گل لگ کے یوں کو جا درو سجاد تیرے اکبر بھیرا دے بڑے ارمان مرحبا جزاک اللہ جزاک اللہ سجاد تیرے باب حسین دے بڑے ارمان ہیں ادھے بڑی مشکل اجازت لے کے ٹریاں میں بڑی مشکل اجازت لے کے ٹریاں ہیں مختار ٹرتا نہیں سکتا مگر میرے نال تیرا رت رونا والا امام ٹر گئے مختار میری آنکھاں نویں نا تے میں امام دا اوکھا منظر نہ دیکھا مختار آدھے او کیڑا آدھے جتھو قدم چیندہ اینا ہوا جا سرخو اتنے پیر زخمی ہے اس جوانی مانے آدھے میں ہاتھ بن کیا کہے مولا تسا جو نہیں ٹور سک دیتے کیوں ٹور پہ ہو مولا فرمے دینے ابراہیم میرا پیو ڈاڈا بھی مہمان نال ٹور دیں یہ ساڑے گھر دی رسامی جا اللہ دے حوالے اور میرے چاچے مختار نو آکھیں چاچا یہ واجب سمجھ کے جملہ سنے چاچا اگر یتیم بھتریجہ پیاد آگی تو تخت بیٹھیں مگر 11 محرم تو لے کے ہن تک میری ماں رباب نہ ٹھنڈا پانی پیتے نہ چھانتے بیٹھے سمجھ گئے ہو کہ سنوامنا چاہنا میری ماں رباب نہ ٹھنڈا پانی پیتے نہ چھانتے بیٹھے سن کے رو پائے ہو نا اللہ جانے مختار تے کے لیے اوکھی بنی ہو سی جدہ ابراہیم پیغام نے تو سی ازاداروں میں منہ دے بھار زمین تے ڈھٹھے نوکراں تلیاں ملین سپاہی پانی لین مختار پانی پی ہاتھ نال ہٹا کیا دے لے جو میری زندگی تخت نہیں مختار دے اگر میرے واسے چوبے میں اس تخت نو اگلا چھوڑا مختار دے میں نو پتہ ہی آج لگے جو میری سین دی پیاری نو دھوپتے بیٹھے نہیں چاہیدہ پانی نہیں چاہیدہ کھانا جاؤ سارے فوجی نکل جاؤ میں نو کمینہ چاہی دے جے میری سین دی جولی برباد کی جزاک اللہ سپاہی حرمل دے پچھو دوڑے مختار نے مسلح زمین تے بچھائے دعا دے ہاتھ بلند کی تے آسمان دو منہ کر کے آتا ہے میرا اللہ تخت میں نہیں منگا تے آپ دیتے تے رو رو کے بیٹھا آتا ہے میرا اللہ ایک دفعہ اتنی زندگی ودا ایک دفعہ حرمل میرے سامنے آوے میرا اللہ میں پوچھتا علماء جو میری سین دے پتر دا جرم کھیلا نماز پڑھ داریے دعا منگ داریے نماز پڑھ داریے دعا منگ داریے تیسرے دن دی دیگر آئی بھائی جان سپاہی سامنے آ کھڑے مختار مبارک ہوئی حرمل آ گئے میں مسلح نالو تلوار چاہ کے دوڑے جو میں کوئی گل کرن تو پہلے اس کمینے دا سر لہا چھڑو مختار تلوار مریندہ پیا یہ ہاتھ بن کیا دے مختار تائیں مارنے میں مری جنے پوچھ دا یہ گالاں جو کلمہ کہندہ پڑھ دیں جزاک اللہ مختارہ دے کلمہ میں محمد دا پڑھ دا اے ظالمہ دے محمد دی شریعت جانور بھی پیاسا ذبح نہ کرو اگر مرے نہ تو میں نے پہلے پانی پیلا میں نے لکھا ہے
اس ظالم گل کیتے مختار سجے حد دا تماچا منہ تے مار کے آدھے ظالماں تینوں آج شریعت یاد آئیے اس ویلے کنے آمیں جنا حسین اصغر نو چاہ کے آدھائی میرا 6 مہینہ دا لال تسے تے جڑے حرمل دا سرائے نا سپاہی قریبین مختار سر سانو دے گھن ونجو مدینے آدھے نہیں پیچھا ہٹ جو پھر ابراہیم نو بلائے سے ابراہیم اے حرمل دا سر میں آپ لے کے جا رہے ہیں مدینے اور میری گل سنے تخت تیرے حوالے اور ابراہیم اگر علی دی پیاری نو چھانتے بہ گئی میں آ ویسا اگر زہرا دی نو چھانتے نہ بیٹھی میں اتھائیں کئی دیوار نال ٹکر مار کے مر ویسا پھر میں نو تخت دی کوئی ضرورت نہیں مختار مدینی ہے دکل باب کی تیس امام دروازے تے ہے غربت بھرا جملہ پہ سنوینا امام دروازے تے ہے ازاداروں اتنا اجڑ گیا امام مختار پہچان ہی نہیں سکے امام دے پاسے بے کیا دے ضعیف اگر ناراض نہ میں نو دسا سکتے ہیں جو میرے مرشد سجاد دا گھر ہی ہوئے اس ویلے امام دی بے وسکوک نکلیے تے بائیں ودھا کیا دے چاچا سجان میں نو شام کھا گئی ہے صدقے کوئی گناہ نہیں وین کر کے رومنا علی دیاں دی غربت چاچا میں نو شام کھا گئی ہے تساں زندان اچ قید ہاوے میں 19 دن پھپیاں لے کے تیرے شہر اچ پھر داریاں میں قدمہ تے ہاتھ لا کے آدھے مولا ناراضنوں میں پہچان نہیں سکیا تواڈی داڑھی چٹی ہو گئی ہے مولا تواڈی ضعیفی دی رتاں کوئی نہیں سید آدھے چاچا میں اجڑا جو اس رنگے چاں آج تک ان اجڑا ہی کوئی نہیں بس وین پہ سنوینا سر قدمیں سٹس مولا تواڈا پیغام گیا آئی میں تواڈے بھرا شہزادے علی اصغر دے قاتل دا سر لے آیا سید آدھے جنت دی رسید دے ماں مختار خاموشے سید آدھے چاچا میں سجاؤ بسم اللہ جی میں سجاد تینوں کوثر پلواما مختار خاموشے رت ود پئیے سے تے رو کے کھڑا دے چاچا تیں بھی میں سجاد نو غریب سمجھی چاچا اے امامت دی پاگ بدھی میں اس ویلے جڑا ایک پاسو 72 جنازہ پیا بے پاسو پھپیاں دے خیمے پہ لٹین دیں علامہ افتخار الحسن مالک عزت عطا فرماوی سید آدھے چاچا اس ویلے تو لے کے ہن تک میں سجاد تو منگیا کہیں کچھ نہیں مگر چاچا ہن میں امام ہو کے حکم پیا دینا منگ جو میں اس وقت دا علیاں میں سجاد تینوں دے سکدا میں قدمہ تے ہتھ لا کے آدھے ہیں مولا وقت میں جیڑی شے منگا میں نو دے سے مرحبا مرحبا سید آدھے چاچا نہ گھبرا میں خود دے ساں میں پھپیاں دی منت کرے ساں مگر چاچا میں سجاد تینوں خالی نہ بولے ساں ازاداروں مختار قدمات ہاتھ لا کیا دے ماں دی عزت واسطے میں نو خالی نہ بولا صدقے بسم اللہ مختار دے منگدائیوں کو جا تیری ماں ٹھنڈا پانی پیوے چاہتے بھو سیادہ دے چاچا سوال اوکھا کی تئی حکم دی جانی منت دی جا بسم اللہ سیادہ دے میری مائیں میں منت کرے نا چاچا پانی پی قدماتے ہاتھ لا کیا دے ناراض نہ ہوئے تیری ماں پیتا تمہیں بھی پی لے سیادہ دے چاچا دروازے تے کھڑوں میں ماں دی منت کرے نا سجاد اتھے آئے جتھے ماں دھوکتے بیٹھی جنہ پرسا دیمنے زمین دی گرم آئی سجاد کئی ویلے سجا قدم چیندے کئی ویلے کھبا قدم چیندے ہولے ہولے آدھے اماں سار جاؤ
دیوار کیس میری سین رباب دی کوک نکلی رو کیا دیے جے سجا دے تچھات ٹروان دھوپ ڈاڑھیے بسم اللہ سیادہ دے اماں میں آپو نہیں آیا حرمل مارا گئے چاچا مختار دروازے تے آیا سیادہ دے خالی نے آیا سر لے کے آئے بی بی آدھے جا مختار نو آک زہرا دی اجڑی نو دعا پڑھے سیادہ دے اماں میں چاچے نال وعدہ کرایا بی بی آدھے کیڑا وعدہ سیادہ دے اٹھو چھاتے باؤ میری سین دی عادت آئی جتھے باویا دو مٹی دیا نکیا نکیا قبرہ بڑھا لے دیا ہے قبر تے لکھیا سکینہ دوجی قبر تے لکھیا سغار ایوے دوے آتا سغار دی قبر تے لاگیا دیا سارے مارے وجین کیڑا میرا سغار والا ہے بسم اللہ سجاوت میں نو کچھ نیا آنکھ میں چاہتے ویسا مر ویسا میری زندگی دھوپے سیادہ دے اماں میں نو خالی نہ والا ہوئی میں سمجھو جی میں اصغر سوالی بن کے آگی ہے بی بی آدھے گلہ نہ کر ساڑا اصغر بھی تو ساڑا اکبر بھی تو ساڑا عباس بھی تو کون رہ گئے سر امام ڈٹھے جو ماں چاہتے نہیں ماں کولا بیٹھے رنے رات ودھی رات بدا گیا دے اماں کچھ اپنی منا لو ایک میری من لو اس ویلے میری سینا دی لال پہلے میری مان تو اکھیاں دی رات رو میں چاہتے میں نہیں سیادہ دے اماں رات نہیں رک دی ماں بغیر تد مجمع چٹور دی بی بی آدھے لال جیوے تینو ماں ٹور دی نظر آ دیئے میں کتنے بابے دی لاش آخری ہوئے امام ڈٹھے جو ماں چاہتے نہیں مردے شاہ جی رو دیا آکھی نال اتھے آئے جتھے پھوپیاں بیٹھے کولا کیا دے پھوپیوں میری مدد کرو میں غریب ہو گیا سیدہ دے چاچا مختار دروازے تے آیا کھڑے ماں چھاتے نہیں باندھی بی بی آدھے لال تو نہ رو مختار نو کفنو بڑھائے بھر جائی نو میں چاہت لے آنی صدقے بسم اللہ دوے زہرا دیاں دھیاں ٹوریے اٹھے آئیں جتھے بھر جائی دھوپتے بیٹھے بی بی زینب گواد کیا دیے بھر جائی حسین دے بعد میں نو کے سمجھ دیے بی بی آدھے حسین آوازاں دے حسین جانے تے میں جانا اٹھو ساڑا 40 ویڑے چہکو رہ گئے جڑا رات کھڑا رو بسم اللہ سجے پاسو بی بی زینب سہارا رت دوجے پاسو بی بی ام کلثوم سہارا رت اجا میری سین دا قد سدھا نہیں ہویا مو آسمان دے پاسے ہو گئے بی بی آدھے میں ڈالا میری سکینہ دے زخمی کرنا دا واسطے میری مددگار اڈے حسین نال وعدہ کر رہی ہیں اڈے زینب آ گئی بی بی آدھے سین دا ہاتھ چھڑواواں حیا نہیں رہندا چاہتے جاواں وعدہ وفا نہیں رہندا بی بی آدھے میں ڈالا میں راضیاں میرے
सहा मुकाले ई गल दा करना या मेरी सैन दे चेहरे ते मौत दी जर्दी आ गई सज्जादा गाद क्या दे फुफी छोड़ मेरी मां मर गई है आखिरी वेले लाभिलेन सज्जाद ने कान लाए रो रो के पिया दिए सज्जाद मेरी कबर छात न बनावे मैं तेरे बाबे दी लाश धोप तेरे खइया सरकार